اللہ گھر میرا ہو گیا سننا سننا سجدہ نہیں، موت نے کھولیا باپ میرا جی لگدا نہیں، گھر میرا ہو گیا سننا سننا سجدہ نہیں، موت نے کھولیا باپ میرا جی لگدا نہیں، لاڈ محبت پل پل چیتے آندے نے، لاڈ محبت پل پل چیتے آندے نے، لاڈ محبت پل پل چیتے آندے نے، باپ بنا تے سرانو کوئی بھی کجدا نہیں، موت نے کھولیا باپ میرا جی لگدا نہیں، رب ارحمہما کما ربیانا صغیرا، اللہ میرے سمیت جنہ دے ماں پہ فوت ہو گئے انہاں دیاں قبراں جنت دے باغ بناؤ، میرے اللہ جنہ دے زندہ نے صحت ایمان والیاں لمبیاں زندگیاں عطا فرماؤ، جنہ بچیاں دے ماں پہ زندہ نے اللہ بچیاں نو ماں باپ دی خدمت کرم دی توفیق عطا فرماؤ، نبی پاک دے صحابی فرماندے نے حضرت جابر کہندے نے اپنے بابا دی شہادت میں بھی رو رہے ہوں تے میری پھپھو محترمہ بھی رو رہیاں نے تے میرے پیغمبر نے جو میری پھپھو نو روندیاں ویکھیا نا، آپ فرماندے نے عبداللہ دی پہنے جابر دی پھپھو رو تے پاویں نہ رو، جنی دیر تک عبداللہ تعالیٰ شاہ پہ آئے اللہ تعالیٰ نے عبداللہ دی شہادت نو انج قبول کیتا ہے، جنی دیر تک عبداللہ تعالیٰ شاہ پہ آئے انی دیر تک آسمانہ تو فرشتیاں نے آکے اپنے پراندہ سایہ کیتا ہویا ہے، اللہ اللہ حضرت جابر فرماندے نے ایک دن اے میرے بابا جان دی شہادت تو بعد نبی پاک علیہ السلام نے بیکھے آتے آپ فرماندے جابر ٹوٹیا لگنے پریشان لگنے، حضرت جابر کہندے نے محبوب جی تسی جان دیو نا ابو جان تے جامع شہادت نوش کر گئے نے، ایک تے سر تے کردہ بڑا چھڑ گئے نے تے دوسریاں میریاں چھوٹیاں بہنا نے، دکھی ویکھیاں میرے پیغمبر نے اپنے صحابی نو، آپ فرماندے نے اے جابر کیا میں تینوں تیرے باپ دی او شان نہ بیان کران جڑی تیرے باپ نو اللہ نے شان عطا کیتی ہے، اللہ کسے نال وی گل کیتی ہے تے پردے دے اندر کیتی ہے، لیکن جدو تیرے باپ عبداللہ نال رب نے ملاقاتاں کیتیاں نے زندہ کر کے اللہ فرماندے نے عبداللہ مانگ جو منگنا چاہنا ہے، اللہ اللہ تے تیرے بابا عبداللہ نے اللہ دے سامنے درخواست کی دی اللہ میں نو زندہ کر دے میں دنیا تے جا کے دوبارہ پھر تیرے رستے دندر شہید ہو جاواں، اللہ فرماندے نے تے میرا وعدہ ہے بدل نہیں سکدا، حضرت عبداللہ کہندے نے اللہ پھر میرے باقی جنے خاندان والے نے میرے پیاریاں تک میرا پیغام پہنچا دے تو میں نو کنی عظمتاں عطا کیتیاں نے، اللہ نے پھر قرآن پاک نازل فرمایا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ، اللہ اکبر، اللہ فرمایا جڑے میرے رستے اندر شہید ہو گئے انہاں نو مردہ گمان نہ کرو زندہ نے اللہ انہاں نو روزیاں عطا کر دے، شہدائے احد غار کرنے کو اور شہید دا تذکرہ کراؤں میرے کوڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام دے صحابی حضرت سعد بن ابی وقاص رضی اللہ عنہ کو بیان کر دینے کہ میدان احد وال جان لگے نا تے حضرت عبداللہ بن جاش نے بھی دعا کیتی ہے تے میں بھی اللہ دے کے دعا کیتی ہے، میں دعاواں کیتی ہیں اللہ میدان مقتل دے اندر کسے طاقتور کافر لال میری جناب لڑائی ہوئے میں انہوں زخمی کراں وہ میرے نہ لڑائی کرے میں او دے نہ لڑائی
لڑائی کراؤں حتیٰ کہ میں قتل کر دے وہاں جہنم واصل کر دی میں مودے تے غلبہ پا لواؤں. حضرت عبداللہ بن جاش نے دعا کی تھی اللہ میرا کسے سخت کافر نال مقابلہ ہوئے میرا کسے سخت کافر نال مقابلہ ہے اللہ میں وہ دے نال لڑاؤں وہ میرے نال لڑے وہ مدن پوری آؤ. اللہ دی قسمیں 1450 سال بعد طالب علم صحابہ پورے پاکستان دے اندر میں نہیں کردا پھرداؤ صحابہ دی عزت دے عظمت دے جھنڈے میں نہیں لہراندا پھرداؤ اپنی قد اپنے جان کلی تے رکھ کے اللہ دی قسمیں صحابہ دی عظمت دے نعرے میں نہیں لگاندا پھرداؤ کیونکہ صحابہ دا جذبہ میں دا ویکھیا جڑا پوری کائنات دے اندر کسے مومن دا نہیں ویکھیا صحابہ دا ایمان